میر عبد الرحمان سی نا جدو قیدیانی نے دعوی کیتا افغانستان دا صدر سی میر عبد الرحمان، اے تے ہن دی گل ہے، وہ فرماندے ہوندے سن میرے ملک دے چوک وچ کوئی سونا رکھ جاوے 3 سال بعد آوے جے ہلے تے مینوں نپ لوے۔ اے میر عبد الرحمان ہن دیاں گلاں نے، قیدیانی نے انہوں خط لکھیا میں نبی ہاں، تے میر عبد الرحمان فرمایا بھی مینوں تیری سمجھ نہیں آئی، ایتھے آ افغانستان۔ انہوں کسی نے کہا اتنے جائے گا تو تیرے وہ ٹکڑے کر دے گا، دلیلہ انہیں کوئی نہ دینی ہے۔ اے میر عبد الرحمان، اے امام شامل، کل دی گل ہے، اے امام شامل، اے چیچنیا دے مسلمان صدر نے اعلان کیتا ہے، انہیں کہا میرے ملک کوئی وہابی اس جیسا بندہ نہ آوے میرے ملک۔ آج بھی اس بابے دی اتنی غیرت ہے، دنیا تو چلا گیا نقش بندیاں دا امام، وہ صدر نے اعلان کیتا ساڑھے ملک چ داخل نہیں ہو سکتا۔ ہاں جی، آج بھی وہ ٹینکاں دے اوتے ڈنڈے لے کے چڑھ جاندے نے انہاں دے مرید، آج بھی ہوئی۔ آپ نے نظام مصطفیٰ نافذ کیتا تے راتی گھر واپس آئے، واپس جدو آئے تے آپ دی والدہ بالکل بڈھی ضعیف، انہاں دے ہاتھ کم دے سن۔ انہاں کہا پترا آ گئے؟ انہاں کہا آ گیا۔ انہاں کہا میری گل ہے فلانے فلانے بندے تسی نپے؟ انہاں فرمایا نپے۔ مائی ہوری وڈے لوگ ہوندے، انہاں دی کوئی ماما آ کے روئیاں بھی ہونیاں مائی کول۔ انہاں کہا میری سفارش ہے انہاں نوں چھڈ دیو۔ آپ نے چپ کر کے سن لئی گل، سویرے ہوئی تے آپ نے علماء بھی بلا لے، قاضی بھی بلا لے، مفتی بھی بلا لے، سارا مجمع لا لیا۔ فرمایا دسو جی میرا ایک شرعی مسئلہ ہے، میرا حل کرو۔ شیخ طریقت، کسی طرح ایک محلہ مرید ہوندا، کسی طرح ایک شہر ہوندا، وہ پورا ملک مرید ہے بابے دا۔ آپ نے فرمایا میرا ایک مسئلہ ہے۔ انہوں نے کہا جی کی؟ فرمایا کوئی غلط بندے دا سفارش کرے دی سزا کے وے؟ سفارش انہوں دی امی نے کیتی ہوئی سی، تے پیر بھی سن، پیر طریقت بھی سن، نال بادشاہ بھی سن، خلیفہ بھی سن۔ انہوں نے کہا جی اتنے کوڑے مارو۔ تو آپ نے فرمایا دوسرا مسئلہ ہے کہ میرا وہ جڑا بندہ ہے وہ کوڑے کھان دے قابل نہ ہوئے تو پھر کی سزا ہے؟ انہوں نے کہا وہ دا قریبی بندہ کھاوے۔ لکھاں اپنے مریداں دے سامنے، قاضیاں مفتیاں دے سامنے آپ نے کمر تو قمیض اٹھائی، فرمایا میری ماں نے غلط سفارش کی تھی، وہ کوڑے کھان دے قابل نہیں، مینوں مارو۔ تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد۔ میں کہا اقبال اور لکھاں مرید ہون تو ہوے شیخ طریقت تے 10 کوڑے کھا سکدا؟ انہوں نے کہا نہیں کھا سکدا، لیکن حضور آ گئے۔ تیری نگاہ ناز سے دونوں مراد پا۔ انگریزوں دیا مثالہ دینا، فلاں انگریز یہ کرتا تھا، میں کہا امام شامل کی مثال دینا۔ لکھاں مریداں دے سامنے آپ نے کوڑے کھا دے، ہاں جی، اور ساری مرید ویکھ رہے سن، وہ چیخ رہے سن۔ فرمایا رسول اللہ دی شریعت دا حکم جے تو میں کی کروں؟ میں جب عمر سے پوچھا جا سکتا ہے تو امام شامل کون ہوتا ہے؟ کیوں جی؟ اے جناب، اے اسی دین تخت لے آنا چاہتے ہیں حضور، اے تخت لے آنا چاہتے ہیں، بس جی ہاں، اے اسی تخت تے لے آنا چاہتے ہیں، اور کوئی مقصد کوئی نہیں۔ میں مڑ کے پیر صاحب بھی اپنی پیری مریدی کرنی، علامت تقریر کرنی، انہاں جناب ذرا بھائی حضرت پڑھانا ہے، مفتی صاحب نے جناب راہ یرا رویتن پڑھانا ہے، پیر اجاز اسوی صاحب نے پیری مریدی کرنی، حضرت بھی پیر اجاز صاحب بھی، مفتی صاحب نے افتہ یفتی افتان فو مفتن تقریرا، انہاں بھی نال جناب ہدایت الناف پڑھانی۔ میں جناب مڑ کے میں بھی یہی تقریریں کرنی کہ راہ اصل میں راہ یا تھا یا متحرک الف سے بدل گئی تو راہ بن گیا۔ اسی بٹھانا تو انو ہے، لیکن یہ نہیں ہونا بھائی تسی گپلے کرو، نانا در عمارت فقر را افزودان مثل سلمہ در مدائن بودان۔ اقبال کہندا اسلام دا طریقہ اے وے کہ حکمران بنے تے چند ٹکے ہون، حکمران بنن تو بعد اور غریب ہو جائے۔ ہاں جی، حضرت فاروق اعظم جدو خلیفہ بنے تے مدینہ پاک دے مضافات وچ گئے، ویکھیا تے اوتھے کہ پاہج بندہ بالکل اکھاں تو نابینا پیا ہویا۔ حضرت عمر انہاں دے صفائی کی تھی، پھر گھروں کھانا پکا کے لے گئے، جدو جاندیاں منہ پایا تے او نابینے تے پاہج بندے تڑپ اٹھے۔ انہاں کہا مینوں لگدا ہے صدیق دنیا تو چلے گئے۔ حضرت عمر انج کھڑے ہو گئے، فرمایا تینوں کیویں پتہ چلیا؟ انہاں کہا جدوں دے خلیفہ بنے روزانہ آ کے میرے کپڑے بھی صاف کرتے سن، بسترا بھی، تے مینوں روٹی بھی خود کھواندے سن، لیکن اج مینوں انج پتہ چلیا وہ پہلے چکھتے سن تتا تا نہیں، اج تسی میرا منہ جلا دیتا ہے۔ 2 سال تے 3 مہینے 2.5 مہینے حضرت صدیق اکبر تے عمر نو بھی پتہ نہ چل سکیا صدیق کس کی خدمت کرتے ہیں۔ قوم دے خزانے چ سلائی مشینہ دے کے تے غریبت احسان کر رہے ہو،
جدو اسلام آئے گا پھر صدیق بھی غریباں دے کپڑے دھو کے ٹنگ کے سکا کے تے پوا کے آئے گا. ہاں جی تے جدو اسلام آئے گا تو پھر حضرت فاروق اعظم بھی بوری ایتھے رکھ کے خود چک کے تے غریباں دے گھر لے جان گے. غلام کہے جناب میں چکدا. فرمایا قیامت والے دن عمر دا بوجھ چاہ سکدا؟ لیکن نہیں، پھر آج بھی عمر ہی چاہے گا، ایتھے چاہے گا عمر بھی آئے گا. اے نظام جس کی اسی گلاں کرنے ہیں، اے نظام مصطفیٰ رسول اللہ دا. پھر 8 صوبے جو زکات بھی آ جانی. آج جنہ دے بادشاہ جنہ بادشاہاں دا ایک سوٹ ہوے نا، ایک سوٹ تے او بھی دھون واسطے دوسرا سوٹ نہ ہوے، انہاں دے صوبے میں جو 8 صوبے جو زکات واپس آندی، جنہ دے بادشاہ 60 لاکھ دے کپڑے پاون تے بھور بن روٹیاں کھاندیاں، جناب دہی دے کنڈے مک جان تے ہوائی جہاز لاہوروں دہی لین آوے تے دریائے راوی کو پوچھو کتنیاں کڑیاں بھوک نال چھال ماری. گلاں کرنے ہو تسی جناب. آؤ اٹھو حضور کا دین ہے جی. ہوائی جہاز آوے لاہوروں کنڈے لین دہی مک جاوے روٹیاں کھاندیاں حکمراناں دیاں تے حکمران تے جڑی رعایا انہاں نوں جناب پیراسیٹامول دی گولی بھی نہ ملے. اے رسول اللہ دا دین ہے جڑا میں بیان کر رہا. ہاں جی ایسا نہیں واسطے میں کدی بھی نہیں کیا، اج دن تک میں نہیں کیا مولویاں پیراں نوں اتنے لیاؤ. میں کہنا رسول اللہ دا دین اتنے لیاؤ، این کر دے لاؤ. ہاں جی حضور دا دین لیاؤ. جس دین ہاں حضور دا دین لیاؤ. کیڑا دین جی؟ شیر شاہ سوری کہندا ہوندا سی اپنے دور وچ. ہاں جی صرف سڑکاں نہیں بنائیاں. ہاں جی ایتھے لگ دیو تے ایتھے لگ دیو تے ایتھے لگ دیو. لاہور پیرس نہیں بنایا. شیر شاہ سوری کہندے ہوندے سن اپنے دور حکومت وچ کہ کابل تو زنانی چلے سونے دا تھال رکھ کے کلی تے دہلی تک جائے، کوئی ٹیڑھی اکھ نو ویکھے تے پھر شیر شاہ سوری نہ ہویا. اے گل ہے، اے جڑی اسلام ہے.